رب زدنی علما رب زدنی عملا رب زدنی فہما۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید وَإِذَا قِيلَ لَهُ اتَّقِ اللَّهَ أَخَذَتْهُ الْعِزَّةُ بِالْإِثْمِ فَحَسْبُهُ جَهَنَّمُ وَلَبِئْسَ الْمِهَادُ۔ قال النبي صلى الله عليه وسلم إن الله جميل يحب الجمال الکبر بطر الحق وغمط الناس۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات شہنشاہی، بادشاہی، یکتاہی اللہ رب العزت دی ذات اقدس واسطے ہے، اور درود و سلام آقا کائنات، امام الرسل، امام الانبیاء، سید القونین، امام الحرمین، سید الثقلین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ حضرات محترم، چند دنوں تو بعد ساری زندگی دے اندر ایک ایسا دن آن والا ہے جنوں یوم النحر کہا جاندہ ہے، یا عید الاضحیٰ کہہ لو، 10 ذی الحجہ دا دن، عید قربان کہہ لو۔ اس دن لکھاں دی تعداد دے اندر فرزند توحید جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سنت تے عمل کردیاں ہویاں لکھاں جانوراں نوں ذبح کیتا جاندا ہے، اور تسی برس ہا برس تانوں یاد بھی نہیں ہوئے گا کتنے سال ایسے گزر گئے، کتنی عیداں تہاڈیاں ایسیاں گزر گئیاں کہ تسی عید الاضحیٰ دے موقع تے جانور نوں ذبح کیتا ہے۔ لیکن اج میں تواڈے سامنے ایک پوائنٹ ذکر کرنا چاہنا کہ اس مرتبہ عید تے تسی جانور دے نال نال ایک اور چیز ذبح کرنی ہے۔ بہت ساری عیداں تے صرف تسی جانور ہی ذبح کیتا ہے، کیا عید قربان یوم النحر دا مطلب کیا ہے؟ اس قربانی دا فلسفہ کیا ہے؟ حکمت کیا ہے؟ اس دی مقصد اور منشا کیا ہے؟ اسی اگر غور کریے، گہرائی دے اندر جائیے، مطالعہ کیتا جائے تو بات یہ سمجھ اندر آندی ہے کہ بہت سارے قربانی دے اندر اسباق پوشیدہ نے۔ ان اسباقاں دے اندروں ایک سبق میں اج تواڈے سامنے رکھنا چاہاں گا کہ تسی اس عید دے موقع تے صرف جانور دی گردن تے چھری نہیں چلانی، صرف جانور نوں ذبح نہیں کرنا، بلکہ او دے نال ایک اور چیز نوں ذبح کرنا ہے۔ وہ چیز کی ہے؟ اور میں یقین نالے بات کہہ سکدا کہ ساڈی 40 سال 50 سال دی زندگی دے اندر یا 20 سال 30 سال دی زندگی دے اندر جتنیاں بھی عیداں آئیاں اسی جانور ذبح کیتے نے، لیکن وہ شے کدے ذبح نہیں کیتی۔ اگر اسی انہوں ذبح کر دئیے تو اسی حقیقی معنیاں دے اندر جنت دے حقدار بن سکتے ہیں۔ قربانی جانور نو قربان کر کے لکھاں دا جانور لیا کے انہوں قربان کیتا جائے، گوشت بنا کے کھایا جائے،
قربانی اس چیز دا نام نہیں، گوشت نو کھانے دا نام نہیں قربانی۔ قربانی دے اندر اصل بہت ساری حکمتاں تے فلسفہ ہے قربانی دا ایک، وہ فلسفہ اور حکمت کیا ہے؟ قربان کیڑی چیز کرنی ہے نال؟ اس مرتبہ تسی عید تے جانور بھی قربان کرنا ہے اور نال اپنی انا اور میں نو بھی قربان کرنا ہے، اپنی انا اور میں نو بھی ذبح کر دینا ہے۔ آج اگر اس معاشرے دے اندر غور کریے، اکثر و بیشتر افراد اس انا اور میں دی لپیٹ دے اندر آ چکے نے، اور ہر بندہ اس انا اور میں دی دوڑ دے اندر سبقت لے آنا چاہتا ہے، اگے بڑھنا چاہتا ہے، اور اگے بڑھنے نو فخر محسوس کیتا جاندا ہے۔ ہر بندہ چاہے کوئی بڑا ہے یا چھوٹا، چاہے کوئی عالم ہوئے یا جاہل، چاہے کوئی حکمران ہوئے یا کوئی چھوٹے طبقے دے اندر چھوٹے لوگ ہون، یا کوئی عام انسان ملازم ہوئے، یعنی ہر انسان کوئی ہزاراں دی تعداد اندروں کوئی ایک ایسا تانوں ملے گا جڑا اس بیماری دی لپیٹ دے اندر نہ آیا ہو، نہیں تو اکثر بیشتر افراد تانوں ایسے ہی ملن گے جڑی انا اور میں دی بیماری دے اندر مبتلا ہو چکے نے۔ تو اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ انا اور میں نو دوسرے لفظاں دے اندر کہہ دئیے، انا عربی دے اندر اور میں اردو پنجابی دے اندر تکبر کہہ لئیے، اس دی بیماری دے اندر مبتلا ہو چکے نے، اور ہر دفعہ ہر مرتبہ عید الاضحیٰ اے یوم النحر ساڈے کو مطالبہ کر دیے، عید الاضحیٰ ہر مرتبہ ساڈے کو تقاضا رکھ دیے کہ اسی دیکھو نا، بات نو سمجھو کہ تسی اللہ مالک کائنات دی رضا اور خوشنودی واسطے، اللہ نو راضی کرن واسطے اور اللہ نو خوش کرن واسطے لکھاں دا جانور لیا کے ذبح کر دیو۔ اور اے بات بھی یاد رکھنا کہ جتنے تسی لکھاں دا جانور ذبح کیتا ہے، اس مرتبہ تسی اللہ نو راضی کرن واسطے اور خوش کرن واسطے اپنی انا اور میں نو بھی ذبح کر دینا ہے، اپنے تکبر نو اس نو بھی ختم کر دینا ہے، چھری دے تھلے رکھ لینا ہے۔ اور اس دے فوائد کیا نے؟ اس دے فوائد سب تو پہلا فائدہ تو یہ ہوئے گا کہ ساڈی جڑی جانور دی قربانی ہے نا، اس قربانی نہ او قربانی قابل قبول بن جائے گی، سب تو پہلا تے سب تو بڑا فائدہ۔ اور دوسرا فائدہ، ساڈی زندگی دے اندر ایک نکھار آ جائے گا، اسی حقیقی معنیاں دے اندر مومن بھی بن جاواں گے اور جنت دے حقدار بھی بن جاواں گے۔ اور اگر اسی حدیث مبارکہ دا قرآن مجید دا مطالعہ کریے، قرآن مجید دے اندر اکثر و بیشتر مقامات ایسے نے اللہ تعالیٰ نے متکبرین دا انجام ذکر کیتا ہے کہ جڑا بندہ اس چیز تو بعد نہ آیا، تکبر کردا رہا، انا اور میں دی بیماری دے اندر مبتلا رہا، نبی علیہ الصلوۃ والسلام دے فرامین سننے تو بعد بھی، قرآن دے فیصلے سننے تو بعد بھی، او دا انجام کیا ہوئے گا؟ عبرتناک انجام او دا رکھے ہے، خطرناک انجام ہے، اور اللہ تعالیٰ دے ناپسندیدہ اور قیامت دے دن اے بدترین قسمہ دے اندروں اے لوگ بھی شامل ہون گے جنہ دی طرف اللہ تعالیٰ دیکھنا بھی گوارا نہیں کرن گے۔ متکبرین ایسے لوگ نے، اے انا ایسی چیز ہے، اور دیکھو انا نے گھر تباہ کر دیتے۔ جس گھر دے اندر انا آ جائے، جس معاشرے دے اندر انا آ جائے، وہ معاشرہ تباہ و برباد ہو جاندہ ہے، وہ گھر تباہ و برباد ہو جاندہ ہے، وہ خاندان و قبیلہ تباہ و برباد ہو جاندہ ہے۔ وہ دکان جس دے اندر انا، اور وہ کاروبار جس دے اندر انا، وہ بیٹھک جس دے اندر انا، وہ یاری دوستی جس دے اندر انا، وہ رشتے جس دے اندر انا، تکبر، یہ چیزاں آ جان، میں آ جائے، وہ تباہ و برباد راکھ بنا کے رکھ دیں دی یہ چیزاں۔ اور اللہ تعالیٰ دی ناپسندیدہ بھی ہے۔ اسی قربانی کیوں کری دیئے؟ اسی قربانی کی گوشت کھان واسطے کری دیئے؟ نہیں، اسی نبی علیہ الصلوۃ والسلام دی سنت عمل کردیاں ہویاں اور اللہ تعالیٰ نو راضی کرن واسطے، اللہ تعالیٰ دی خوشنودی واسطے اسی لکھاں دا جانور قربان کر دئی دا ہے۔
لیکن کدے بھی کسی بھی عید دے موقع تے کدے بھی اسی یہ نہیں سوچیا کہ قربانی دا اصل فلسفہ کیا ہے، حکمت کیا ہے، یہ جانور کی تقاضا کردا ہے ساڈے کول کہ اسی اپنی انا اور میں نو ذبح کر دئیے، اور حقیقی معنیٰ دے اندر لکھاں دا جانور لے کے ذبح کرن نال جنت نہیں لبنی۔ دیکھو دے اندر ریاکاری، تکبر اور چیزاں بھی آ سکدیاں نے۔ اگر تسی اپنی انا اور میں نو قربان کرو گے، ہزاراں قسم دے گناہ تہاڈے تو ویسے ہی دور ہو جان گے۔ تسی بہت ساری بیماریاں دے اندروں، بہت ساری چیزاں دے اندروں اللہ تعالیٰ تانوں نکال دے گا۔ صرف تکبر انسان نو ہے، انا انسان نو بہت سارے نقصانات بندے دے کروا دیندی ہے۔ تو اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ اس دے حوالے دے نال گفتگو کیتی جائے گی۔ پہلے تے معنی سمجھ لو تکبر کس نو کیا جاندا ہے۔ لغوی تعریف یہ ہے جو لغت دے اندر بیان ہوئی ہے، بڑھائی اور عظمت اس دا معنی ہے، شہنشاہی، بادشاہی، بڑھائی۔ ہن اصطلاحی تعریف دے اندر تانوں معنی سمجھ آئے گا کہ تکبر دی اصطلاحی تعریف یہ ہے کہ انسان دے اندر ایک ایسی کیفیت و حالت جس دے اندر انسان اپنے آپ نو دوسریاں تے فوقیت دے دے، اپنے آپ نو دوسریاں تو افضل سمجھے، اپنے آپ نو اعلیٰ سمجھے، اپنے آپ نو مرفوع سمجھے، دوسریاں نو کمتر سمجھے۔ اور اس دی علماء کرام نے بہت ساری اقسام بیان کیتیاں نے قرآن و حدیث دی روح اندر۔ تو انہاں اقسام دے اندروں 3 قسماں جو سب تو بڑی تکبر دی بدترین قسماں نے، جن وہ اتنا نقصان ہے انہاں دی وجہ کر کے کہ ساڈے کیتے ہوئے اعمال بھی اضایا کر دیندیاں نے۔ اسی اعمال تے اس لیے کری دے ہیں کہ سانو جنت مل جائے، اللہ رب رحمان ساڈے تے راضی ہو جائے۔ یقین کرو اللہ تعالیٰ نو راضی کرنا ہی سب تو بڑا کام ہے ساڈا، اللہ تعالیٰ نو صرف راضی رکھنا۔ لیکن سانو وہ دے واسطے انہاں چیزاں دا جاننا بڑا ضروری ہے کہ جنہاں چیزاں نو اللہ تعالیٰ نے ناپسند کیتا ہے کہ وہ کیڑیاں چیزاں نے۔ تو تکبر دی اصطلاحی تعریف یہ ہے کہ انسان دوسریاں نو کمتر سمجھے، ساریاں بڑھائیاں، ساری شہنشاہیاں، ساری بادشاہیاں، ساری عظمتاں صرف اللہ رحمان دے واسطے ہے، صرف اللہ دے واسطے۔ اے تکبر کسے نو جچدا نہیں اللہ تو علاوہ، اے تکبر کسے نو نہیں جچدا۔ تو آؤ ذرا غور کرنا، توجہ کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ میرے یردساں دے بیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ مال کے کائنات دا قرآن اعلان کر رہا ہے۔ اللہ فرماندے نے وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَهُوَ العزیز ذو الحکیم۔ اللہ مال کے کائنات سائت کریمہ دے اندر اس بات دا اعلان کر دینے فرمایا اے دنیا جہان دے اندر رہن والے لوگوں وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اے زمین و آسمان دی کبریائی، اے بادشاہی، اے شہنشاہی، اے اگر کسے دے لائکے اے اللہ رب رحمان دے لائکے، کیونکہ اللہ اکبر علی کل شیء، اللہ سب تو بڑا، اللہ زمین آسمان تو بڑا، اللہ اس دنیا جہان تو بڑا، اللہ مال کے کائنات دے اگے اے پوری دنیا چھوٹی جئی، اللہ دی ذات اتنی اعلیٰ تے عظمتاں والی، اتنی بڑھائیاں والی ہے۔ وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اے آسماناں دا مالک بھی اللہ، زمیناں دا مالک بھی اللہ، حاجت روا میرا اللہ، مشکل کشا میرا اللہ، اے بگڑیاں بنان والا میرا اللہ،
اللہ، اے شاناں دے لائق میرا اللہ، اے عظمتاں دے لائق میرا اللہ، اے عزتاں دے لائق میرا اللہ۔ او جس تے لفظ عزت بولیا جائے گا پہلا اللہ دی عزت آئے گی۔ سب تو بڑی عظمت، سب تو بڑی شان میرے اللہ دی ہے۔ اور جناب اے بات یاد رکھنا، ذہن نشین کر لینا، جدوں ساریاں عظمتاں اللہ دے واسطے نے پھر تکبر بھی اللہ دی ذات نو جچدا ہے۔ اس دنیا کائنات اندر کسے نو تکبر نہیں جچدا، مگر معاملہ الٹ ہو چکیا ہے۔ اج تسی غور کرو گے تانوں انج دے لوگ ملن گے جڑے تکبر کردے نے۔ کسے دے کول مال و دولت آ جائے، او مال و دولت دی بنا تے تکبر پیا کردا ہے۔ کسے دے کول کوئی منصب آ جائے، کوئی عہدہ آ جائے، او عہدے دی بنا تے تکبر پیا کردا ہے۔ اور کسے نو اللہ تعالی حسن و جمال عطا کر دے وے، او حسن و جمال دی بنا تے تکبر پیا کردا ہے۔ اور کسے نو اللہ تعالی شہرت تے نام وری عطا کر دے وے، او لوگاں نو کچھ سمجھدا ہی نہیں، او لوگاں نو حقیر جاندا ہے۔ اور یاد رکھنا دین اسلام نے تکبر دی سخت ممانعت کی تھی ہے، اس بات تو روک دیتا ہے اور اس سے خطرناک انجام نو بیان کیتا ہے۔ میں بات کیتی سی تکبر دی مختلف اقسام نے، بہت ساری کیفیات دے اندر، بہت ساری حالتاں دے اندر انسان جناب تکبر کردا ہے۔ انہاں قسماں دے اندر، انہاں کیفیات دے اندر، انہاں حالتاں دے اندر میں 3 قسماں تواڈے سامنے رکھنا چاہاں گا۔ انہاں دے اندروں پہلی قسم یہ ہے کہ انسان تکبر کیویں کردا ہے، حق بات نو جٹلا دینا، حق بات نو جٹلا دینا۔ اے بات نو سمجھانا چاہاں گا، تکبر دی سب تو بدترین قسم کی ہے جڑی اللہ تعالیٰ نو سب تو بدتر لگ دی ہے، حق بات نو جٹلا دینا۔ کوئی بندہ اپنی بات نو حرف آخر سمجھے، اج تانوں لوگ ملن گے معاشرے دے اندر، وہ کہندے نے جڑی بات میں کر دیتی، جڑی بات میری زبان دے اندروں نکل آئی ہے، یہی حرف آخر ہے، اے زبان نہیں جا سکتی، میری جان تے جا سکتی ہے لیکن میں زبان تو نہیں پھراں گا۔ او جناب یاد رکھنا کہ اگر تیری بات دے مقابلے دے اندر قرآن آ جائے، اگر تیری بات دے مقابلے دے اندر حدیث آ جائے، پھر بھی کوئی بندہ قرآن دا انکار کر دے وے، اپنی بات دا انکار نہ کرے، اپنی بات تو پیچھے نہ ہٹے، آکڑ دے اندر آ جائے، او میں کیویں اپنی زبان تو پھر جاواں، میری تے بستی ہو جائے گی، او میری تے بے عزتی ہو جائے گی اگر میں پیچھے ہٹ گیا۔ اے مسئلے دی بات یاد رکھنا، اج تسی بھی بڑے وعدے کر دے ہو، فلاں وعدہ کر لیا کاروبار دے اندر، مال و زر دے اندر، گھر دے اندر، مختلف تسی زباناں دتیاں نے، لو جی میری زبان ہے، اگر تیری او زبان حدیث دی مخالفت رکھ دیئے، اگر او تیری بات قرآن دی مخالفت رکھ دیئے، پھر تینوں اپنی بات نو چھوڑنا پے گا، رجوع کرنا پے گا، قرآن دے فیصلے نو مننا پے گا، حدیث دے فیصلے نو مننا پے گا، آمنہ دی لال دی زبان نو مننا پے گا۔ یعنی سادے لفظاں دے اندر جڑا بندہ مسئلہ ویکھ کر کے او دے سامنے روایت رکھی جائے، انہوں دسیا جائے جناب اے کم جڑا تسی کر دے ہو اے قرآن دے مخالف ہے، اے حدیث دے مخالف ہے، او بندہ آکڑ کرے، تکبر کرے، اپنی انا دے اندر میں کیویں چھوڑ دیواں۔
اگر میں چھوڑ دیواں لوگ کی کہن گے۔ حدیث مبارکہ ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس بات دی دلیل ہے کہ تکبر دی بدترین قسم آمنہ دلال فرماندے نے ان اللہ جمیل یحب الجمال، اللہ تعالیٰ بڑے ہی خوبصورت نے اور خوبصورتی نو اللہ مال کے کائنات پسند کر دینے۔ الکبر بطر الحق وغمط الناس۔ آمنہ دلال فرماندے نے تکبر کی ہے۔ اللہ دے نبی کو پوچھا گیا اللہ دے نبی جی تکبر کی ہے؟ تکبر کے سیدھا نام ہے۔ فرمایا الکبر بطر الحق، حق بات نو جٹلا دینا۔ بات سمجھ اندر آئی ہے؟ اپنی بات نو حرف آخر نہیں سمجھنا۔ کوئی بھی مسئلے دے اندر دنیاوی معاملات دینی معاملات اگر تسی کوئی بات کیتی ہے لیکن اگر وہ تہاڈی قرآن دی مخالف ہے بات حدیث دے مخالف ہے فوراً واپس آ جانا ہے۔ اگر بندہ نہ لوٹے بندہ نہ رجوع کرے قرآن دے فیصلے نو نہ منے حق بات نو نہ تسلیم کرنا یہ تکبر ہے، اور تکبر دی بدترین قسماں دے اندر شامل ہے۔ یہ پہلی قسم ہے۔ اور دوسری قسم میں مختصر جی وضاحت کر کے بات نو بڑھاؤں گا۔ ایک حدیث صرف ایک حدیث 3 پوائنٹ نے تکبر دے حوالے دے نال جو بدترین قسماں نے تکبر دیاں انا دیاں، اور اسی انشاءاللہ یہ عزم لے کر کے اج بیٹھے ہیں اسی انہاں نو اس عید تے قربان کر دینا ہے۔ اسی اپنی انا اور میں نو ذبح کر دینا ہے اس عید تے انشاءاللہ۔ میں تے انشاءاللہ عزم رکھاں گا میں آمنہ دی لال دی زبان سن کے اس حدیث نو پڑھ کے اس حدیث نو سنا کے میں تے انشاءاللہ عزم رکھاں گا کہ میں عمل کراں گا۔ تسی عمل کرنا ہے اپنے لیے کرنا ہے، اور تسی اے بھی عزم رکھو حدیث نو سننا سنن دا بھی ثواب، پھر سننا اس نیت دے نال کہ میں عمل کراں گا اس دا بھی ثواب، پھر جدو عمل کرنا پھر ثواب۔ اتنے درجے اللہ رب العزت نے رکھے نے۔ تو دوسری قسم سننا میرے یور تساں دے بیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی زبانی اللہ دے نبی فرماندے نے اے تکبر دی دوسری بدترین قسم ہے بندہ لوگاں نو حقیر جانے، لوگاں نو حقیر جاننا، اے ویکھنا کسے دے کول کوئی اچھا لباس ہوئے، کسے دے کول مال و دولت آ جائے، او مال و دولت دی بنا تے لوگاں نو حقیر سمجھے، لوگاں نو کم تر سمجھے، کسے دے کول جناب کوئی شہرت آ جائے، ناموری آ جائے، او شہرت دی بنا تے لوگاں نو کم تر سمجھے، اور کسے دے کول جناب کوئی پیسہ آ جائے، کوئی عہدہ آئے، کوئی جاہو منصب آ جائے، اس منصب دی بنا تے لوگاں نو حقیر جانے۔ اج ویکھنا تانوں لوگ ملن گے اے باتاں کردے نے میں بھی سنیاں نے، اور تسی اج جا کے نوٹ کر لینا پوچھ لینا انج دے لوگ تانوں ملن گے جی مولانا میرا تے ایدا جوڑ ہی نہیں بندا۔ کیوں نہیں بندا؟ میں اچھے لیول دا اے نچلے لیول دا، میرا تے کاروبار ہی بڑا لائے، میرا تے منصب ہی بڑا لائے، میں تے بڑی مال و دولت والا، اے تے ماڑا جیا بندہ، اے تے ماڑا جیا بندہ میں کیویں ادنو بھلا لیواں، میں کیویں ادے کول بیٹھ جاواں، میرا تے ادا جوڑ ہی نہیں بندا۔ اور میں سوال کراں گا طالب علم ہو کر کے، اگر کوئی بندہ میرے سوال دا جواب دے دے، اے طالب علم جو آنکھو انعام دین واسطے تیار ہے، انعام کیے جو تسی آنکھو گے انعام ملے گا، سوال سن لینا، سوال کیے آج تو آنا ہے اے میرے مقابلے دا نہیں، میرا تے بڑا اعلیٰ لیول ہے، اور میں سوال رکھاں گا کل قیامت دا دن ہوئے گا، وہ قیامت دا دن بھی ایک پاسے رہ گیا، اے قبر ویکھ لو کل تو بھی فوت ہو جانا ہے، اس نے بھی فوت ہو جانا ہے، تینوں بھی چٹے کفن دی بکڑا مار کے دفنا دیتا جائے گا، اینوں بھی چٹے کفن دی بکڑا مار کے دفنا دیتا جائے گا۔
इंज नहीं होएगा कि तेरा मालो दौलत तेरा बैंक बैलेंस तेरे नाल जाएगा, ये नहीं होएगा तेरे वास्ते कफन मखमल दा आएगा, ये नहीं होएगा कि तेरी कबर दे अंदर कोई चांदी सोने दी ईंटां रख दित्तियां जाणगियां, ये नहीं होएगा कि तेरे वास्ते कोई आला प्रोटोकॉल होएगा। जो ऐदा अंजाम है तेरा भी वही होएगा, जो ऐदा लिबास है तेरा भी वही होएगा। ओ दस ना मैनू तेरे ओहदे कित्थे जाणगे, ओ दस ना मैनू जवाब दे तेरा माल दौलत कित्थे जाएगा, ओ मैनू जवाब देना, मैं जवाब लेना चाहांगा। और मैनू अज तक इस बात का जवाब नहीं मिलिया जदों दी मैं कुरान दी आयत पढ़ी है, इन्नमल मोमिनूना इखवा, इस्लाम ते बराबरी दा सबक देंदा है। वो अज चार पैसे तेरे कोल वध की आ गए ने, तू लोगां नू हकीर जानदा है। अल्लाह ने तेनू मनसबो जलाल अता कर दिता है, अल्लाह ने तेनू ओहदे अता कर दिते ने, तू लोगां नू हकीर जानदा है। हदीस मुबारका सुन लेना। अबू हुरैरा रज़ी अल्लाह ताला नु मुहद्दिसे हदीस रावी हदीस बयान कर देने कि आमिना दे लाल फरमांदे ने ओही हदीस सही मुस्लिम दी 91 नंबर रवायत फरमाया, इन्नल्लाह जमीलुन युहिब्बुल जमाल अल किबरु बतरुल हक़्क़ि व गमतुन नास। फरमाया तकब्बर दी बदतरीन किस्मां दे अंदरों दूसरी किस्म वे इंसान व गमतुन्नास बंदा लोगां नू हकीर जाने, लोगां नू कमतर जाने। ओ वीर सोनिया पैगाम की अज दे खुतबा जुमा दा अज टॉपिक की है ते जनाब तू कुर्बानियां ते करदा है हर साल, तेनू भी नहीं याद होएगा तू कितने जानवर अल्लाह दे रस्ते दे अंदर कुर्बान कर देते। की तेरी जिंदगी तब्दील हुई है, तेरी जिंदगी दे अंदर कोई चेंज आया है? नहीं आया, नहीं आया। अज मैं तालिबे इल्म दी बात नू मान के, बल्कि मेरी बात भी नहीं आमिना दे लाल दी बात है, अज आमिना दे लाल दी बात नू मान के एक मरतबा वेखते सही नाम जानवर ते कुर्बान करना ही करना है। इस मरतबा अपनी अना और मैं नू कुर्बान कर दे, इस मरतबा अपनी अना और मैं ते छुरी फेर दे। एक मरतबा ए हदीस नू जरा गौर नाल सुन लेना, फिर तेरा फैसला है, तू जो करना चाहे कर लवे। आखिरी हदीसां दे अंदरों हदीस सुनाना चाहांगा। हदीस सुनन तो बाद जो तेरे दिल अंदर आए, जो तेरा दिमाग कहे वही कर लेना। हदीस सुनन तो बाद फैसला तेरा है। हदीस मुबारका सुनना ए तकब्बुर दी बदतरीन किस्म है। और जड़ा मुतकब्बिर बंदा होया करदा है, कल क़यामत दा दिन होएगा, इस दे नाल की सलूक कीता जाएगा। और तीसरी किस्म पहले सुन लेना, फिर मैं अगली बात करांगा। तकब्बुर दी तीसरी किस्म हदीस मुबारका है। आमिना दिलाल फरमांदे ने, मन जर्रा सौबुहु खुयला लम यंजुरिल्लाहु इलैहि। ऐ वेखना जुमे दा निचोड़ निकल लगा है। हदीस मुबारका दा तर्जमा सुन लेना। हदीस मुबारका की है, मन जर्रा सौबुहु खुयला लम यंजुरिल्लाहु इलैहि यौमल क़ियामा। फरमाया जेड़ा बंदा अपना इजार बंद तह बंद, अपनी शलवार अपनी पेंट ते अपना ट्राउजर अपना इजार बंद टखनिया तो नीचे रखदा है, लम यंजुरिल्लाहु इलैहि यौमल क़ियामा। ओए बात नू याद रख ले, कल क़यामत दे दिन अल्लाह माल के कायनात इस बंदे दी तरफ वेखना भी गवारा नहीं करनगे। जेड़ा बंदा आम है साडे माशरे दे अंदर इज्तिमाई बीमारी, ये साडे अंदर आम है और असी गौर ही नहीं करते।
حدیث شاید پہلا بھی تسی سنی ہوئے گی لیکن اسی غور نہیں رکھ دے. حدیث مبارکہ کی من جر صوبہ خجلاء لم ینظر اللہ الیہ یوم القیامہ. ہن ویکھنا کتنا بدترین گناہ ہے کہ اللہ تعالیٰ تو ٹخنیاں تو نیچے شلوار رکھ دیں, چاہے شلوار ہوئے, پینٹ ہوئے, ٹرودر ہوئے, کچھ بھی ہوئے, اے تیرے ہیلے بہانے قبول نہیں کیتے جان گے. چاہے تو مسجد دے اندر ہے, چاہے تو گراؤنڈ اندر ہے, چاہے تو بازار اندر ہے, چاہے کوئی شادی بیاہ دا موقع ہے, تیری شلوار ٹخنیاں تو نیچے نہیں ہونی چاہیے دی. اگر ہوئی لم ینظر اللہ الیہ یوم القیامہ, تیرا شمار اونا بدترین لوگاں دے اندر کیتا جائے گا جنہاں دی طرف اللہ قیامت دے دن دیکھنا بھی گوارا نہیں کرنگے. یار دیکھنا بھی گوارا نہیں کرنگے. اور حدیث مبارکہ تین چیزاں تکبر دیاں تین قسماں کیفیات تواڈے سامنے رکھ دیتیاں. اور اگر اسی بات نہ آئے, اگر اسی دیکھو نا لکھاں دا جانور بھی ذبح کیتا ہے ایک پاسے, اور ایک پاسے بندہ اپنی انا اور میں ساری زندگی اندر نہیں قربان کر سکتا, ذبح کر سکتا. یار زندگی دا کوئی ایک ایسا سال, کوئی ایک ایسی عید آئی ہوئے تو ذبح کیتا ہوئے اپنی انا اور میں نو, یہ اللہ تعالیٰ نو بڑی بدتر لگ دی ہے. اور اگر اسی نہ کر سکے پھر ساڈا شمار کینا لوگاں دے اندر کیتا جائے گا. حدیث سے مبارکہ ہے اللہ دے نبی دی زبان اندر کوئی شک ہے تانوں؟ مینوں تے نہیں شک کوئی, مینوں نہیں شک, مینوں اپنے آپ تے اتنا یقین نہیں جتنا کہ آمنہ دے لال دی زبان تے یقین ہے. اور یہی ایمان ہے اللہ دی قسم. اور میں قسم اٹھا کے کہاں گا اگر اسی باز نہ آئے پھر ساڈا شمار کنا اندر کیتا جائے گا. میرے یردساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری حدیث سننا, بات نو ختم کریے. کسے کوئی ٹاک لا دئیے, تو آڈے پلے دے اندر کوئی بات پا دئیے, تو انو موضوع سمجھا دئیے. نبی علیہ السلام فرمان دینے سلاسۃ لا یکلمہم اللہ یوم القیامت ولا ینظر الیہم ولا یزکیہم ولہم عذاب علیم. آمینہ دلال فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا, تین قسم دے لوگ انج دے ہون گے. سلاسۃ لا یکلمہم اللہ, اللہ تین قسم دے لوگاں دے نال بات چیت نہیں کرنگے, کلام نہیں کرنگے. اور اتھے ہی بس نہیں, فرمایا وَلَا يَنْظُرُ إِلَيْهِمْ, نہ اللہ اونا تینہ قسمہ دے اندر بات کرنگے. او تین قسم دے لوگاں دے نہ کلام کرنگے اور نہ ہی اللہ تعالیٰ اونا دی طرف ویکھنگے. اور اتھے ہی بس نہیں, فرمایا وَلَا يُزَكِّيهِمْ, فرمایا تین قسم دے لوگ انج دے ہونگے اللہ اونا نو گناہ تو پاک بھی نہیں کرنگے. تین باتاں کی نے پہلی بات اللہ تعالیٰ بات بھی نہیں کرنگے, اللہ تعالیٰ دیکھنا گوارا بھی نہیں کرنگے, اللہ تعالیٰ گناہ نو پاک بھی نہیں کرنگے. اور چوتھے نمبر تے آکھے آئے وَلَهُمْ عَذَابٌ علیم, فرمایا انہوں نے عذاب علیم دی اندر مبتلا کر دیتا جائے گا. انج دا عذاب ہوئے گا نہ اس تو پہلا کسے نو انج دا عذاب ہویا ہوئے گا, نہ اس تو بعد کسے نو اتنا بدتر عذاب ہوئے گا. او تین قسمہ کیڑیاں نے, او تین لوگ کیڑے نے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین سوال کر دینے اللہ دے نبی جی او تے بڑی بدترین قسم ہے, اے جڑی تین لوگاں دی تسی بات کیتی ہے تین قسماں دی, اے کیڑے لوگ نے, اے تے یقیناً بڑے ذلیل تے خوار ہون گے کیونکہ اللہ ویکھن گے بھی نہیں, بات چیت بھی نہیں کرن گے, گناہ تو پاک بھی نہیں کرن گے. او تین کیڑے نے؟ آمینہ دلال فرماندے نے والمنان,
فرمایا او بندہ جڑا احسان کر کے احسان نو جتلاوے، جڑا بندہ کسے تے احسان کرے اور پھر احسان نو جتلاوے، اے ویکھنا معاشرے دے اندر تسی ویکھیا ہوئے گا لوگ غریباں دی مدد کر دیندے نے، ماڑیاں بندیاں دی مدد کر دیندے نے، لیکن کوئی انج دا موقع ہے نا او ماڑے بندے دے نال کوئی اونچ نیچ ہو جائے، کوئی لڑائی ہو جائے، کی آکھیا جاندا ہے میرے ٹکڑیاں تے پڑ کے او میرا کھا کے مینوں اکھاں کڈدا ہے، میرے نال لڑائیاں کردا ہے۔ فرمایا والمنان، احسان کرنا اللہ واسطے، احسان دی جزا لینی اللہ دے کولے۔ والمنان، فرمایا او بندہ جڑا احسان کرے تے جتلائے، اللہ کل قیامت دن دے بندے دی طرف ویکھنا بھی گوارا نہیں کرن گے، نہ بات کرن گے، نہ گناہاں تو پاک کرن گے، اور دے واسطے عذاب علیم ہے، دردناک عذاب تیار کیتا ہے۔ اور دوسرا او بندہ فرمایا بالحلف الکاذبی، او بندہ جڑا اپنا سودا جھوٹ بول کے بیچ دے وے، اے کاروباری بندے متوجہ ہونا ذرا، جھوٹ بول کے کاروبار دے اندر فراڈ کر کے، دو نمبری کر کے، جھوٹ بول کے اپنا مال فروخت کر دینا، یہ بھی اتنی ہی بدترین قسم ہے۔ انہاں تینہ قسموں دے اندر دو قسمہ ہو گئیاں، اور تیسری قسم میرے موضوع دے مطابق میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال فرماندے نے المسبل ازارہ، المسبل ازارہ، اللہ دے نبی جی وہ تیسری قسم کی ہے، فرمایا المسبل ازارہ، او بندہ جڑا اپنا ازار بند تے بند اپنی شلوار ٹخنیاں تو نیچے رکھے، فرمایا اے بھی او بندیاں دی اندر شامل کیتا جائے گا جنہاں نو اللہ ویکھنا بھی گوارا نہیں کرن گے، گناہ تو پاک بھی نہیں کرن گے، عذاب علیم دے اندر مبتلا کر دیتا جائے گا۔ اے ہیلے بہانے تعویلات اے قبول نہیں کیتیاں جان گیاں، انج ہو گیا سی انج ہو گیا سی، بس بات ہے من لینا، حدیث نو سننا، اللہ دے احکامات نو سننا اور سن کے عمل کر لینا، چونکہ چنانچہ یہ ہے وہ ہے اس طرح ہے ایسے ہے ویسے، اے کیڑیاں باتاں نے تعویلات کس چیز واسطے؟ یار مسلمان ہو کے انسان اس قید دے اندر آیا کہ جو اللہ تعالیٰ دے احکامات نے میں انہاں تے بھی عمل پیرا ہوواں گا، اور جو نبی علیہ السلام دے فرامین نے میں انہاں تے بھی عمل پیرا ہوواں گا۔ یہ تین قسمہ نے تکبر دیاں کہ اس دفعہ انشاءاللہ جانور تے قربان تسی کر دے ہو، اس دفعہ اسی اپنی انا اور میں نو قربان کرنا ہے، اسی تکبر نو قربان کر دینا ہے، اسی اس نو ذبح کر دینا ہے۔ کس واسطے؟ کیوں جی کس واسطے ذبح کرنا ہے؟ اسی جانور کس واسطے ذبح کریدا ہے؟ اللہ نو راضی کرن واسطے، اللہ نو خوش کرن واسطے، اللہ کو جنت لین واسطے۔ تو اس دفعہ اسی عید الاضحیٰ ہر دفعہ ساڈے کو مطالبہ رکھ دیئے کہ اسی اپنی انا اور میں نو قربان کر دئیے، اسی اپنی انا اور میں نو برس گزر گئے، ساڑی زندگی دے اندر کئی سال کئی عیداں ایسیاں گزر گئیاں اسی قربان نہ کر سکے۔ شاعر کی کہندہ ہے کاش اس عید پر ہم اپنی انا ذبح کر دیتے، کاش اس عید پر ہم اپنی انا ذبح کر دیتے جو بات بات پر میں کیا کرتی ہے، کاش اس عید پر ہم اپنی انا ذبح کر دیتے جو بات بات پر میں کیا کرتی ہے۔ تو حدیث مبارکہ دے اندروں سانو یہ سبق ملتا ہے کہ اسی اپنی اے قربانی دا فلسفہ اور حکمت ہے، مقصد و منشا ہے کہ اسی اس تعلیمات تے عمل کریے اس دفعہ، اور انشاءاللہ اگر اسی حدیث مبارکہ دے عمل کر لئیے، اینا چیزاں تے عمل کر رہیے، حقیقی معنیاں دے اندر اسی جنت دے حقدار بن سکتے ہیں اور اللہ دے قریبی ہو سکتے ہیں۔ اگر نہیں بھی استطاعت قربانی کرن دی،
صرف اپنی انا اور میں نو ہی قربان کر دو، انشاءاللہ اللہ تعالیٰ تانوں عظمتاں نال نوازے گا، شاناں نال نوازے گا۔ لوگاں نو حقیر نہیں جاننا، حق بات نو ٹھکرانا نہیں، لوگاں نو حقیر جاننا ہے ساڈے معاشرے دے اندر عام ہے۔ تو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو اس دفعہ عید الاضحیٰ دے موقع تے، یوم النحر دے موقع تے اپنی انا اور میں نو ذبح کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔